حضرت عمر دے زمانے چ نا ایک بندے نے گھوڑے پالے گھوڑے جدوں دے گھوڑے ود گئے نا بہت سارے تے حضرت عمر نے اس بندے نو بلایا یہ ہوتی ہے تبدیلیاں حضرت عمر فرمایا بھی دو گلاں تو ہن ہو گیا امیر یا تے گھوڑے مدینہ تو باہر لے جا یا مدینے چ رکھنے نو تے مدینے دا چارہ تو نہ خرید سکدا تو امیر آدمی تو باویں 50 روپے کلو بھی کوئی کہے گا تو دے دے گا جس نے ایک بکری رکھی غریب وہ کتوں لے آئے گا 50 روپے اے تبدیلیاں ہوندیاں نا جس ویلے 36 لاکھ مربع میل دا حکمران ہوے نا ریاست مدینہ والے تو پھر مدینے تو چل کے تے بیت المقدس تک کلے حضرت عمر ہوندے تے نالے غلام ہوندا جدوں پہنچنے نا ملک شام تے ابو درداء تے قاضی القضات ہوندے حضرت عمر دی طرفوں چیف جسٹس تے آپ انہاں کول جا کے مہمان رہندے تے آپ فرمایا روٹی لے آؤ جی انہاں کہا جی پک رہی انہاں کہا روٹی لے آؤ انہاں کہا پک رہی آخر حضرت عمر جلال وچ آ گیا فرمایا یارا اتنا بھوک لگی تے روٹی کیوں نہ لے آ رہا اے بھی صحابی رسولن چیف جسٹس تے امیر المومنین عمر بن خطاب تے پتہ ہے حضرت ابو درداء نے کی کیا انہاں کہا جناب او میں جڑے ٹکڑے جھبے ہوئے نا وہ بڑے پرانے نا جے گلے ہی کوئی نہیں جلیا جس ویلے امیر المومنین تے چیف جسٹس کھاون نا ٹکڑے جھبے ہوئے تے اس ویلے پھر دریا دے کنارے بکری دے بچے پیاسے نہیں مرنے تے جس ویلے ہون نا ثاقب نثار چیف جسٹس تے اوتے ہوے عمران تے اس ویلے جناب کراچی جیل دے وچ شراب نہ پی ہوئی دوسرے دن شاید تے جناب زیتون بن جاندی ہوندی